خوف اپنے دل اندر پیدا کرو. اللہ تعالی تے فرما رہا ہے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ. اللہ تیرے ظلم تو بے خبر نہیں. او ظالمہ تو سمجھنے میں کر دی اندر کسے دے ظلم کرنا پیا تے تجھے نو کی بدائے. اللہ تو تے نہیں چھپ سکدا. اللہ تے تیرے ظلم تو کدے غافل نہیں ہو سکدا. رب تے تیرے ظلم نو دیکھ رہے ہیں. اس واسطے اگر ایک بلی دے ظلم دی وجہ نہ اللہ جہنم وچ داخل کر دے تے پھر انسان تے ظلم کرے گا تے تیرا قیامت نو اللہ کی حشر کر دے گا. دجے پاسے حدیث پاک اندر موجود ہے. اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک عیاش قسم دی عورت بدکار عورت ہے امج رستے تے چل دی جا رہی ہے. پیاس لگی ہے تے کھوہ وچوں پانی پی لیا. پانی کڈ کے اس عورت نے پی لیا. امد کھوہ دے کنارے اس عیاش زانیہ بدکار عورت نے نظر ماری تے کی ویندی ہے ایک کتیا دا بچہ چھوٹا دیا کتیا دا بچہ او بل بلا رہے ہے انہوں پیاس لگی ہے اپنی زبان کڈ کڈ کے زمین پہ چٹ دائے تے اس بی بی دے دل وچ رحم آ گیا. کتیا دے بچے تے اس عیاش عورت دا رحم آ گیا ہے. انہیں اپنے پیران دا موزہ اتاریا اپنے دوپٹے نال بن کے انہیں کھوہ وچوں پانی کڈیا تے اس کتے دے منہ وچ پا دیتا ہے. واہ اللہ میں تیریاں رحمتہ تے قدرتہ تو صدقے جاواں. اس بی بی نے پیاسے کتے نو پانی پلا دیتا ہے. اللہ رب العالمین نے اس بی بی دی زندگی دے گناہاں دے معافی دا کلم پھیر دیتا ہے. اللہ دے دیکھ دے اللہ دے علم اندر اللہ دی نظر اندر حضرات جے رب دی مخلوقات وچوں کتے تے کوئی رحم کرے او عیاش تباش کنجری عورت ہی کیوں نہ ہوئے اور رب دی مخلوق دی رحم دی وجہ نہ رب ہوندے تے رحم کر دے رب ہوندے تے مہربان ہو کے ان دی زندگی دے سارے گناہاں تے رب معافی دا کلم پھیر دیندہ ہے. اس واسطے ظالم بن کے زندگی نہ گزار اور ظالم نہ بن بلکہ مظلوم دی مدد کریا کر. مظلوم دی بد دعا تو بچ جایا کر. مظلوم دی بد دعا رب دے عرش نال ٹکرا جاندی ہے. اور دوجی بات میں پہلے بھی عرض کیتی ہے کہ مظلوم دی پکار نو سنیا کر اور مظلوم دی مدد نو پہنچیا کر. اگر مظلوم نہیں بھی پکار دا تو دیکھ رہی ہے کہ مظلوم تے کوئی ظالم ظلم کر دے اپنی ہمت دے مطابق ان دی مدد نو پہنچ جا. اللہ ان دی مدد کر دے تو کیوں نہیں مظلوم دی مدد کر دا. ایک دن صحابہ فرماندے نے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج گزرے. صحابہ رستے دے اندر بیٹھے نے صحابہ رستے دے بیٹھے نے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے صحابہ اگر رستے دے بیٹھنے تے پھر رستے دے بیٹھن تو اگر تو آڈا گزارا نہیں ہو سکتا تے پھر رستے دے اندر بیٹھن دا حق بھی ادا کرو. ان رستے دے بیٹھن دا بازار اندر بیٹھن دا حق نبی پاک نے کی بیان فرمایا کہ کوئی سلام بلند ہے ان دے سلام دا جواب دیو. پتہ لگیا سلام بلانا سلام دا جواب دینا اے رستے دا حق ایویں نہ بیٹھ جا. تے دوجا حق نبی پاک نے دی دسیا آپ فرماندے نے اگر بازار
اندر رستے تے بیٹھ دے ہو تے پھر مظلوم دی مدد بھی کرنی ہے. تو آڈے دیکھ دیا کوئی ظالم مظلوم تے ظلم کر دائے تے پھر حق مظلوم دی مدد بھی کرو. تیجی بات اللہ دے نبی نے کی فرمائی کہ رستہ سیدھا دسیا کرو. تو آڈے کولو کوئی رستہ پوچھ دائے انہوں سیدھے راہ تے پاؤ, انہوں سیدھے رستے تے لگام. یہ بھی حق نہیں کہ تیریاں اکھام دے سامنے بار بیٹھے کہیں دفعہ دیکھیا جامدہ ہے. دو نوجوان لڑ پیندے نے, ایک ظلم تے ظلم کردہ جا رہے ہیں, ایک زیادتی پہ کردہ ہے, دوجا مارا بچارہ مار کھا لے ہے, ہاتھ چوکدہ ہی نہیں, او مظلوم تے زیادتی ظلم ہو رہے ہیں. اور وینے تے اٹھ کے مظلوم دی مدد نہیں کردہ. تیرا حق مظلوم دی مدد کرنا, ان دی مدد نو پہنچنا. اور ایک یہ بھی گل ہے, اگر کوئی مسافر کسے رستے تے بیٹھن بازار اندر بیٹھے بندے نو رستہ پوچھ لیندہ تے کہیں ایسے شیطانی ذہن والے نوجوان انہوں سدھے رستے دی بجائے الٹے رستے تے بھیج دیں گے. حالاں پتہ ہے کہ آ رستہ جیڑا ہے اے پیپلس کالونی نو جامدہ ہے, لیکن مذاق کر کے جھوٹ بول کے انہوں غلط رستے تے لگا دیں گے. آقا تے فرمایا اور رستے تے بازار اندر بیٹھے ہو تے تو انہوں کوئی رستہ پوچھ دے تے انہوں سدھے رستے تے لگا دے ہو. حضرات اللہ پاک نے ایویں تے نہیں فرمایا, فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ. اور ظالم اللہ تیرے ظلم تو غافل نہیں, اللہ تیرے ظلم نو اللہ دیکھ رہا ہے, اللہ دے علم دے اندر ہے. اس واسطے میں اپنے احباب اگے رب دا واسطہ دے کے التجا کرانگا, او یا دنیا دے اندر مظلوم دی بد دعا تو بچدا رہ, ظلم بھی نہ کر اور مظلوم دی بد دعا تو بھی بچ جا. مظلوم دی بد دعا ڈائریکٹ رب دے کول پہنچ دیئے, رب دے عرش نال ٹکرا جام دیئے. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہم میرے پاک پیغمبر دا اے بڑی جلیل القدر صحابی ہے. ساریاں جنگاں دے اندر حضرت سعد رضی اللہ تعالی عنہ لڑن والا, اسلام دا دفاع کرنے والے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں کوفے دا حاکم بنا کے بھیجے آئے. حضرت سعد کوفے دے حاکم نے تے وقت گزرے ہا, ایک دن نہ کوفے دے ایک بندہ شکایت کر دائے, آدھا امیر المومنین جی اے سعد جیڑا اے سانو نبی پاک والی نماز نہیں پڑھاندا, نبی دے طریقے دے مطابق سعد سانو نماز نہیں پڑھاندا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نے وقت دے خلیفہ نے آپ نے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کوفے وچوں اپنے کول بلایا تے آپ بلا کے فرمان دینے او سعد تیرے متعلق اے پتہ چلے ہے کوفے والے تیری شکایت کر دینے کہ جناب سعد سانو نماز اللہ دے نبی والی نہیں پڑھان دے. حضرت سعد کو جواب دین دینے اے امیر المومنین نہیں غلط بات ہے, میں تے کوفے دے لوگاں نو نماز
نماز نبی پاک دے طریقے دے مطابق ہی پڑھانا میں اللہ دے رسول دے طریقے دے مطابق انہاں نو نماز پڑھانا حضرت عمر فرماندے نے سعد مینوں بھی تیرے تے کوئی امید سن اے کوئی میرا یقین گمان سی کہ تو نبی دا صحابی ہے تے صحابی اللہ دے نبی دے طریقے دے مطابق ہی انہاں نو نماز پڑھاندا ہوئے گا